مسلمانوں آپ اہل سنت و جماعت اللہ سے کرم آپ تمام نبی دی نبوت کو بھی منے دوں، سارے رسولیں دی رسالت کو بھی منے دوں، صدیق اکبر سیدی صداقت کو بھی منے دوں، حضرت عمر فاروق سیدی عدالت کو بھی منے دوں، حضرت عثمان غنی سیدی سخاوت کو بھی منے دوں، حضرت شیر خدا مولا علی سیدی شجاعت کو بھی منے دوں، سیدنا امام حسین دی شہادت کو بھی منے دوں، تے کل ولی دی ولایت کو بھی منے دوں۔ کامل آدھر وہ اہل سنت و جماعت حضور کریم دی ہر نسبت نال پیار کرے دوں، اسا حضور دے رشتے دارے کو بھی منے دوں، حضور دے یارے دی شانی ٹھر ٹھر بیان کرے دوں، حضور دے شہر نال پیار کرے دوں، حضور تا حضور دا پاک شہر دا سبحان اللہ، اسا مدنی سنگ شہر دے گلیاں دے کتے دا بھی ادب کرے۔ مسلمانوں ایک جان ہوتے حاجی دی دعوت ہے، فرمائے نے عرب شریف دے وچ حاجی دی دعوت تھی دیئے، سارے حاجی حضرات اٹھائیں موجود ہیں، تے ایک کتا جو لنگھے، تے ایک بندے جو نٹھے، پتھر جو مارے زخمی تھی دیئے لات کتے دی، لیکن اوٹا مار چھوڑی تے جیرے محبت آلے انہیں کرو برداشت نہیں تھی دا۔ فرمائنے چہرے ویلے ان کتے کو تکلیف پوجئیے، حضرت پیر جماعت علی شادی دین جو پئیے، عاشق دی دھار نکل گئیے، بارش ہنجھوں دی وسدی آئیے، فرمائنے وہ ظالماں دیکھے کہاں ایک کتا ہے کتھونا، وہ جیرے کتے کو پتھر کیا مرے دی، اے میرے سونے محمد گلیے دا کتا ہے۔ فرمائنے دعوت چھوڑے دن ہوں کتے کو گلے دن، جیرے ویلے کتے دن ڈیڑے میں دن ہوں کو آرام نال لٹے دن، وقت دا ولی اپنے سر دی پاگ لہے دے، پاگ پھاڑتے کتے دے زخم دے پیا مرے دے، فرمائنے جڑا زخم دے وہاں پٹی بدھے دے، وال نیر بیٹھا وہے دے، فرمائنے یارا معاف کری، ہی کنوزیاں دی خدمت نمی کر سکدا، کوئی مسلمانوں اولیاء اللہ پاک لوگ اتنی عذاب جڑا کتے دا کریں دن، حضور دے صحابہ دی بے ادبی کٹا برداشت کریں۔ حضرت بیدم وارسی رحمت اللہ علیہ فرمے دن، سگے طیبہ سگدہ مانا تھینے کتا، طیبہ مدینہ طیبہ کو پیاسنے دے، ادے سگے طیبہ مجھے سب کہہ کے پکارے بیدم، یہی رکھیو میری پہچان مدینے والے، مسلمانوں کے جتنی عظمت والے، کے جتنی شان والے،